ہاں جی، میں تہاڈا اپنا جی آصف سنی سنیارا مفلس، تہاڈے سامنے اک ہور ویڈیو پیش کرنے آں چند دوہڑیاں دی جی، سن کے جی۔ اللہ جاندا اے سجن دے لفظ دے وچ کھنڈ نالوں ڈھیر مٹھاس اے۔ پر اج کل درد کریندا کوئی نہیں، کسے سجن دا سجن احساس اے۔ تنگ نظر ماحول دی چکی وچ پئے پسدن قدر شناس اے۔ وڈے بھرم ہن اپنی فردی دے، بے سود بیگانی آس اے۔ واہ، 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 واہ۔ ہاں جی بلال صاحب، تسی آکھو جی۔ ہاں جی۔ تیرے ہتھ نال جدوں دا ہتھ لگیا اے، دوہری پیار دی چس ہو گئی اے۔ تے کڑی پتل دی سونے نال ودھ گئی اے۔ او تیرے نال جو مس ہو گئی اے۔ تے اسی عاقب حسن شنا ہاسے، او تائیں جند بے وس ہو گئی اے۔ سوہنے سائے سائے ویکھے ہن دنیا تے، تے ایتھے آن کے بس ہو گئی اے۔ ہاں جی، ہاں جی، چاند صاحب۔ ساڈا لگدیاں واسطے دل دریا اے، بھاویں اپنی آپ مکان اے۔ ہاں۔ تے اللہ دتی اکھ پہچان آلی، لیندے سجن کوں سجن سیان اے۔ چلو نت نہیں درد ضرورت ویلے، او بھائیوال دا رکھدے مان اے۔ بیلی سدن تے جتیاں کدے نہیں پائیاں، اسی جمے ای بیلیاں کھان۔ واہ واہ، کیا بات ہے۔